اب میں حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں محترم جناب ہمارے علاقے کی پہچان حافظ عبدالعظیم ربانی صاحب کو وہ آئیں اور نعت رسول مقبول اور حمد بارہ تعالیٰ اللہ تعالیٰ کی حمد کے چند جملے پیش کروں گا، پھر اجازت چاہوں گا۔ میں مشکور ہوں قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری اکرام الحق عصری صاحب حفظہ اللہ تعالی اور محب علماء محترم جناب حاجی محمد خالد جوید صاحب حفظہ اللہ تعالی بھائی عبدالقیوم صاحب، جن کی محبت بری دعوت پہ آپ احباب کے سامنے چند اشعار پڑھنے کا موقع ملا۔ محبت کے ساتھ سماعت فرمائیے گا۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ، سارے آنکھوں سبحان اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ، سارے آندھی گل بنوندا اللہ۔ مینو یاد تو کر میں تینو یاد کراں، مینو یاد تو کر میں تینو یاد کراں، مینو یاد تو کر میں تینو یاد کراں، مینو یاد تو کر میں تینو یاد کراں۔ وچ قرآن دے خود فرموندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ، سارے آندھی گل بنوندا اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ۔ پتھراں دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، پتھراں دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، ہر تھاں تے رزق بچاوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ، سارے آندھی گل بنوندا اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ۔ اے بختاں دے ماڑے رب نو یاد کرو، اے بختاں دے ماڑے رب نو یاد کرو، ستے ہوئے لکھ جگاوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ، سارے آندھی گل بنوندا اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ۔ وضو خادم صورت سانو دس دیئے، وضو خادی صورت سانو دس دیئے، اپنے نبی دی نعت بنوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ۔ جزاکم اللہ تعالی، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے، اللہ تعالیٰ محبت پیار قبول فرمائے۔ کیوں نہ کہہ جاواں بگڑے سارے کم بنوندا اللہ ماڑے آندھی گل بنوندا اللہ۔ اور کیوں نہ کہہ جاواں خالقا تیریاں نصاب مہربانیاں، یار انہا اجتماع محبت دے نال سارے آنکھوں دے سجا ہاتھ چوکیاں کو سبحان اللہ۔ خالقا تیریاں نصاب
مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں اللہ تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی ماشاءاللہ علم وسالم مرحبا شیر لغور حضرت مولانا علامہ بابر فاروق رحیمی صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف لا چکے بھائی فیصل محمود جانباز صاحب حفظہ اللہ تعالیٰ بھائی امیر حمزہ صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف لا چکے بھائی عبد المنان صاحب اہلا وسہلا مرحبا کیوں نہ کہہ جاواں خالقہ نعرہ تکبیر نعرہ تکبیر شیر پنجاب بابر فاروق رحیمی صاحب نعرہ تکبیر ڈاکٹر بابر فاروق رحیمی صاحب خالقہ تیریاں نصاب مہربانیاں رازقہ تیریاں نصاب مہربانیاں اللہ تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی جدو دی ہے اسی ہوش سنبھالی اللہ تیرے درد سوالی جدو دی ہے اسی ہوش سنبھالی اللہ تیرے درد سوالی کسے دے در اسی جانا نہیں ہو کسے دے در اسی جانا نہیں ہو خیر تو ہی پانیاں خالقہ تیریاں نصاب مہربانیاں رازقہ تیریاں نصاب مہربانیاں اور پر پل بندیاں دے والیاں چونگی مسدو دون والیاں سونے نبی دیا سونے آمدیاں اگلا جملہ بڑا ہی کمال لیکن اگر بیداروں پوری بیداری دینال سارے کو سبحان اللہ خالقہ تیریاں نصاب زندہ باد زندہ باد مالکہ تیریاں نصاب مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں خالقہ تیریاں نصاب مہربانیاں مالکہ تیریاں نصاب مہربانیاں اور اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں آمین کہہ دو اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفا مروہ دی سائی کر کے حاجرہ پاک دی سنت دام تڑپ جائی صفا مروہ دی سائی کر کے حاجرہ پاک دی سنت داواں رج رج پیواں زمزم
رج رج پیواں زمزم کر دے مہربانیاں خالقا تیریاں نصاب مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں جی مالکا تیریاں نصاب مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں اور نت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا امام تازہ ہوئے گا بڑی محبت دینا سماعت فرمام دے جانا سونے نے سونے نو بنایا ہے کمال دان سارے کو سبحان اللہ سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونایوں دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چاڑے گے ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چاڑے گے وفا دی آخیر کوئی کٹ گے مارے گے وفا دی آخیر کوئی کٹ گے مارے گے ہس کے انگارے آتے لیٹنا بلال دا رتبہ بلند ویکھو آمینہ دلال دام ماشاءاللہ عالم وسالم مرحبا خطیب پاکستان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف لا چکے اہلم وسالم مرحبا جی آیا نو ست بسم اللہ بخیر راگ لیں کیوں نہ کہہ جاواں سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونایوں دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا اور آخری جملے تے میرا سلام اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا پرچار کرنا چاہنا امام تازہ ہوئے گا بڑی محبت دینال ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا لوگو کردار ضروری ہے صدیق جیا لوگو کردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے تن دیاں لیراویں صدیق نے آکھیا سی تن دیاں لیراویں صدیق نے آکھیا سی
آقا تو فدا کرنا گر بار ضروری ہے، آقا تو فدا کرنا گر بار ضروری ہے۔ اور لاہور دے باسیاں اگلا جملہ بڑا ہی کمال اپنے علماء کرام دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا، لیکن جدے سینے دے اندر نبی پاک دا پیار ہے، نبی پاک دی ختم نبوت دا پیار ہے، ذرا سجا ہاتھ جو کے محبت دے نال کھول کے آپو سبحان اللہ۔ ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، یارو ختم نبوت دا پرچار ضروری ہے۔ ربانی دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، ربانی دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، پر کملی والے دا دیدار ضروری ہے، پر کملی والے دا دیدار ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، یارو ختم نبوت دا پرچار ضروری ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گرانے دا ذکر کرنا چاہنا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا، مقدر وا تیرے عائشہ، مقدر وا تیرے عائشہ، نبی کا سنگ تو نے پایا، نبی کا سنگ تو نے پایا، تو امی آپ سچی ہے، تیرا حجرا بھی سچا ہے، تو امی آپ سچی ہے، تیرا حجرا بھی سچا ہے، یہ سچوں کا گھرانہ ہے، نبی نے خود یہ فرمایا، نبی نے خود یہ فرمایا، تیرے رونے کا عائشہ میں اللہ مول ڈالوں گا، قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا، میں مدنی کو سلا دوں گا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا۔ آخری دو جملے تے میرا سلام علماء اکرام دی موجودگی دے اندر شیر لاہور حضرت مولانا ڈاکٹر بابر فاروق رحیمی صاحب وکیل صحابہ فدا اللہ تعالیٰ دی موجودگی دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا، امام تازہ ہوئے گا سینہ ٹھرے گا کیوں نہ کہہ جاواں، آقا چانتے صحابہ تارے، آقا چانتے صحابہ تارے، تارے نے او جنتی سارے، آقا چانتے صحابہ تارے، تارے نے او جنتی سارے، کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے، صحابت رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے، صحابت رب راضی ہے ایتا بول کے دس
दसदियां ने रब दी खातिर नबी दी खातिर रब दी खातिर नबी दी खातिर सूलियां ते चढ़दे रहे ने रब दी खातिर नबी दी खातिर सूलियां ते चढ़दे रहे ने अहद अहद दी सदानी छड़ी कोलियां ते सड़दे रहे ने सुन के आहट कदमां दी विच सुन के आहट कदमां दी विच जन्नत हूरां हसदियां ने सहाबा ते रब राजी है ऐ तां बोल के दसदियां ने।